پروا کے نوجوانوں کی جانب سے پروا میں شجرکاری مہم کا آغاز کر دیا گیا ہے۔ ابتدائی طور پر پروا شہر اور ماڑھا میں انڈس ہائی وے کے دونوں اطراف شجرکاری کی جا رہی ہے۔ یہ نوجوان اپنی مدد آپ کے تحت یہ پودے لگا رہے ہیں۔ ان نوجوانوں کی قیادت پروا ہی کے ہیں، محمد عابد اور محمد کاشف کر رہے ہیں، اور یہ پودے لگا کر ان کی یعنی کہ دیکھ بھال اور ان کو پانی لگانا صبح و شام یہ خود کریں گے۔ لیکن عوام سے یہ اپیل یہ بھی کر رہے ہیں کہ جس دکان کے آگے یا جس گھر کے آگے پودا لگایا جائے تو اس کی حفاظت ان لوگوں کو اور وہاں پر جو رہ رہے ہیں یا دکاندار ہیں ان کو کرنی چاہیے، تاکہ یہ پودے بڑے ہو کر یہ جو موسمیاتی تبدیلی اور موسم گرما میں شدت آ رہی ہے ان درختوں کی وجہ سے کچھ کم ہو سکے۔ اے اپنی مدد آپ دے تحت اساں کرندے پئے ہیں، جڑے تساں دے دے پئے دنیا دے، پوری دنیا دے موسمیات دی تبدیلی ہے، تے ان دے پچھو سارے لوگاں نے درخت کٹ چھوڑن تا درخت بہو کم تھی گئے سارے علاقے جی، تے بہو پورے یعنی کہ پاکستان ہے، تا ان دے واسطے اساں چھوٹی جی کوشش کیتی پئے ہیں کہ درخت لائے ہو جن زیادہ کل زیادہ، تا ان دی اساں اپنی مدد آپ کول تے شروع کیتے سے اج محمدیا مدرسے کو، یہ سارا پورا ویسی ماڑے تک فی الحال روڈ دے دوہیں سائڈا کول اسا لے سو بندے اسا اپنے رکھی پئے جیڑے انہاں دی دیکھ بھال کرے سن، باقی نوجوان سارے چھوڑ سارے نال ہن، تے مزید سا وہ اپیل ہے انہاں اپنے نوجوان جڑے پروئے دین یا دکاندار ہن اپنے علاقے دین، انہاں کول ولا ولا اپیل ہے کہ اساں درخت لے سوں لیکن حفاظت کرنا تہاڈا کام ہے، یہ سارے واسطے فائدہ ہے، سارے واسطے بھی، انہاں واسطے بھی، تے آون والے نسلوں واسطے بھی، تے بار بار میں اپیل کرنا کہ اپنی مدد آپ دے تحت اساں لیندے پئے ہیں، جڑے جوان سن نال ملنا چاہن اساں انہاں کو ویلکم کرے سوں، تے دوجا دکانداراں کو جتنا جتنا اساں پودے لے سوں انہاں دی حفاظت تہاڈے ذمے ہے، باقی دیکھ بھال اساں کرے سوں۔ بھائی سارے لوکاں کو اپیل ہے کہ اساں مطلب جڑے دکان یا جڑے گھر دے اگوں اساں پودا لے سوں، او سارے لوکاں دا حق بن دے جو او پودے دی دیکھ بھال کرے سن، تاکہ کوئی جانور وغیرہ کوئی نہ کرن۔ باقی اساں جڑے نوجوان سارے سارے ساتھی ہیں، کوشش ساری جا ہوسی کہ اساں سویرے دے ٹائم ہی تے پچھلے ٹائم ہی اساں کوشش کرے سوں جو انہاں دی دیکھ بھال یاب کرن آسوں، انہاں کو پانی بھی لے سوں، کیونکہ سارا نہیں ساری جتنی بھی آون والی پیڑھی ان دے واسطے سارا دا سارا فائدہ ہے۔ اج کل جڑے موسم دی تبدیلی ہے ان دی وجوہات یہ ہے کہ درخت ساڈے کول ختم تھیندے ویندے، درختاں دی پیداوار کو دھاون واسطے انشاءاللہ اساں وی اپنی مدد آپ کے تحت کوشش کیتی ودے ہیں۔ باقی بھی جڑے جوان ساتھی سن تعاون کرنا چاہتے ہیں، سن رلنا چاہتے ہیں، ملنا چاہتے ہیں، نیک کام دے ہوئی تو وہ آ کے سن رابطہ کریں، اساں انشاءاللہ انہوں نے بھرپور اساں ان کو ویلکم کرے سوں، وہ سن آ کے تین کام تے سن یہ کریں مدد کریں۔